عبادت ہو سب سے اتنا عبادت کیا کرے سننا اللہ فرمائے مہینے کو 1000 مہینے کو بھی زیادہ ثواب عطا کر چھوڑے سا اللہ فرمائے میرا محبوب تو بھی شان والا تیری امت بھی شان والی ہے فرمایا امت تک کوئی نبی جنت اندر نہ ویسے جب تک تیرے میرے نبی جنت اندر نہ ویسے نبی سارے جنتی ہیں نبی سارے آلائن نبی سارے الفائن نبی سارے جنتی ہیں لیکن قربان وجنا جب تک محمد کریم تیرے میرے نبی جنت اندر نہ ویسنا اللہ کئی نبی کو پہلے جنت اندر نہ وجنا ایسے قربان وجنا محبوب تیرے جتنے مبارک تو اللہ فرمائے محبوب تیرا شان بھی آلہ ورگمت میں جو تیری امت شان بھی آلہ فرمایا تیری امت شان بھی آلہ نبییں دے پچھلے نبییں دا امتا جنت اندر ضرور ویسنا لیکن امت تک جنت اندر نہ ویسنا جب تک تیری امت دے لوگ جنت اندر نہ ویسنا جب تک تیری امت دے روزدار جنت اندر نہ ویسنا جب تک تیری امت قرآن دی تلاوت کرن والے جنت اندر نہ ویسنا جب تک تیری امت قاری تے عابد عالم جنت اندر نہ ویسنا جب تک تیری امت مجاہد جنت اندر نہ ویسنا جب تک تیری امت کسان دے مزدور میرا محبوب نبی جنت اندر نہ ویسنا فرمایا پچھلے امت دے بڑے بڑے نیک لوگ میدان محشر دے اندر کھڑے ہو سنا جنہاں 80 سال اللہ دی عبادت دے اندر گزار دیتے آنا فرمایا بڑے نیک لوگ ہو سن بڑے پاشا لوگ ہو سنا اللہ انہاں دے تے بھی راضی ہو سے میرا محبوب نبی جب تک تیری امت مزدور جنت دے اندر نہ ویسے وہ امت دے لوگ بہت نیک ہوئے کیوں نہ ہو سن اللہ پہلے انہوں کو جنت نہ دے سے اگر پہلے جنت دے سے تا محمد کریم دی گناہگار امت کو اللہ جنت عطا کرنا نصیب کرے سے رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال کو اللہ فرمائے میرا محبوب نبی ایک رات پیادے نا اے رات 1000 مہینے کنو آلائے اے تیری امت گناہگار کو رات پیادے دا اے تیری امت کسانہ کو رات پیادے دا اے تیری امت مدورہ کو رات پیادے دا فرمایا ایک رات دے اندر جاگ سنجا میں اللہ انہیں جا چھوڑیا رحمت نال بھر چھوڑے سا میں اللہ انہیں واسطے معافی دا اعلان دے چھوڑے سا میں اللہ انہیں دا ٹھکانہ جنت کے اندر بڑا چھوڑے سا میں اللہ انہیں دینا جہنم جو کاغتے میں اللہ انہیں دینا جنتیاں دے شامل فرمانے سا تیرے میرے نبی آمنہ دلال امام الانبیاء محبوب الانبیاء آمنہ دلال وکی رات دی تلاش دے اندر لگ گنا ربوں کی رات میں اپنی امت لوگ کو محمد کریم رات رسی بنا تاکہ وہ رات دے اندر جاگتے اللہ تے کو راضی کر گرن تے دے میرے نبی آمنہ دلال لوگو ماں اولاد نال ڈاڑھی محبت کرے لیے ابا اولاد نال ڈاڑھی محبت کرے دے لیکن نبی سب تو زیادہ محبت امت نال کرے دے آج امت نال کہے نوجوان ڈھانگے دی طرح کھمدے ودنا فرمایا ہٹے گٹے سیت مند لوگ انہیں پہ کھمدن جی میں جانور کھمدے بے ہوندن کل قیامت والے لیوں نبی کو منہ کیا دیکھے سے بے نوجوان دے بڑھنا اور نبی دے کلمے پڑھنے والا کل قیامت والے دی نبی کو منہ کیا دیکھے سے جنہیں مہینہ رو روتے حال ون سنائے اسی سیاں تیری امت دروازے دے گیا آمین تیری امت نوجوان نے دروازے بند کر دیتے آنا تیری امت نوجوان نے میرا استقبال نہ کیتا جن نبی
نبی یاسین تے تاج تاج والے نبی نبیوں دے سردار امام الانبیاء جس ویلے رات اللہ نے دیتی ہے ادا تذکرہ کیتے اللہ دے نبی رات دی تلاش دے اندر نا میں کوئی رات دا پتہ لگ ونجے میں گناہگار امت رات ہو کے سمجھا میری امت لوگا ای رات دے اندر جگ سنجا اللہ نے کو جہنم کو بچا چھڑے سے اللہ انہیں دے واسطے جنت اعلان فرما دے سن تیرے میرے نبی رات بلند وطن تیرے میرے واسطے جو رات مل ونجے میرا ایک امتی بھی جہنم دے اندر نہ ونجے میرا ہر امتی جنت دے اندر ونجن والا بن ونجے رحمت والے نبی امام الانبیاء آمنا دلال تیرے میرے نبی فرمایا رات دی تلاش دے اندر لگنا رمضان المبارک دے پہلے عشر دے اندر اللہ دے نبی نے اعتکاف فرمایا پہلے عشر دے اندر اللہ دے نبی مسجد دے اندر بیٹھ رات دی تلاش دے اندر فرمایا پہلا عشر اللہ دے نبی مسجد دے اندر اللہ دے گھر دے اندر عبادت کریں دے رہ گئے رات گلیں دے رہ گئے نا لیکن پہلے عشر دے اندر رات نہیں ملی اور اللہ دے نبی نے پوچھا عشرہ رمضان المبارک دا اور مسجد دے اندر گزاریا اعتکاف دے اندر اللہ دے نبی بیٹھ گئے نا جو رات کو رات کو تے اپنے گناہگار تے گڑ سوام رحمت والے نبی امام الانبیاء آمنا دلال تیرے میرے نبی رجا عشرہ ای رات دی تلاش دے اندر رات کو جاگ جاگ دے اللہ دی عبادت پہ کرنا تاکہ میں کو رات مل ونجے میں رات اپنی امت دے لوگ گڑا سارے و ایمان والے ہو تجھے عشرے دے اندر یہ رات نہیں ملی اور تیرے میرے نبی تیری تے میری خاطر والآخری عشرے دا اعتکاف فرمائے رحمت والے نبی اور رات ودے گلے زندری رات اللہ قرآن میں بیان کر چھوڑیے یہ رات دے عظمت اللہ قرآن میں بیان کرے مراد دا کیا شان دے کیا مقام ہو سی ہے اللہ دے نبی امت دے لوگے واسطے ہو رات ودے گلے زندنا فرمایا آخری عشرے دے اندر تیرے میرے نبی آمنا دلال مسجد دے اندر بیٹھنا اعتکاف پہ فرمائے رو رو دے اللہ کو نبی دعا پہ مانگنا آخری عشرے دے اندر رحمت والے نبی کو لیلۃ القدر والی رات مل گئی ہے نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ آخری عشرے دے اندر آخری دعاکے دے اندر تیرے میرے نبی کو رات مل گئی ہے امت وقت نبی رات بولے نہ رہ گئے آخری عشر دے اندر رات ملی ہے تیرے میرے نبی آمنہ دلال فرمیدنا جی میں رات ملی ہے کو نبی دا چہرہ چمکن لگے نبی خوشی دے اندر آگنا جو میری امت واسطے اللہ نے بڑا انعام عطا کی تے میری امت واسطے اللہ نے بھاگے بھری رات دیتی ہے فرمایا جتنا نبی پیغمبر رسول آئین کئی کوئی رات نہیں ملی فرمایا کئی نبی دے امتی کوئی رات نہیں ملی ایمان والے اگر رات ملی ہے اللہ نے دیکھو تے میں کوئی رات عطا فرمائی ہے رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلالا فرمایا خوش دیگر رات مل گئی ہے بنیا اپنے صحابہ کو اپنے یارہ کو رسما تسا سوال کریں دے آوے پچھلے لوگ جاؤں تا زیادہ فرمایا عمرہ زیادہ آنا ور انہیں جاننے کیا وعد ویسن بنیا اپنی امت لوگ کو رساوا میرے اللہ نے تو جو تے احسان کر چھوڑے میرے اللہ نے تو کو ایک رات رے چھوڑیے محبوب نبی آمنہ دلال فرمیدنا میں چل دیا مسجد قریب گیا بنیا اپنے صحابہ کو رساوا اپنے یارہ کو رساوا اپنے امت لوگ کو رساوا رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال فرمیدنا جی میں چل دے میں مسجد قریب گیا رستے دے اندر دو بندے
جھگڑ دے کڑے آپا دے اندر جھڑا کڑے کرے دے آنا تیرے میرے نبی آمن اللہ